الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلہ و صحابہ یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلہ و صحابہ یا نور اللہ۔ کعبہ کو سین دے راز کھلے، نحن اقرب او ادنا بیلی، کنت کنزن مخفیہ دے بیت کھلے، بطون ظہور وچ آ بیلی، لولا کلمہ اظہرت ربوبیتی، فرمانے ربی حضرت ظہور فرما بیلی، انا احمد بلا تمیم فرما دیتا، انسان عرب بلا آئین کہا بیلی، ان فتحنا شان مدثر ہویا تے مزمل آپ ردا بیلی، علم نشرہ صفت کرے نالے کرے واللیل والضحا بیلی، اذ تم الفقر ما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما بیلی، ولکن رما بیلی وہو معکم فہو اللہ نو سمجھ لمی وفی انفسکم نو پا بیلی، اکو بیت انسان دا خدا بیلی، من عارفا دے بیت نو پا لمی پھر سمجھی تو آپ خدا بیلی، ونفخت فیہ من روحی امر آیا اندر بہر ہے آپ الہ بیلی، العشق نار تے شمع ارساں پتنگ ایتھے جل جا بیلی، وکل خلائق من نوری خلقت نور محمد تھی محمد نور خاص خدا بیلی، وکل خلائق من نوری خلقت نور محمد تھی محمد نور خاص خدا بیلی، رحمتاں تیریاں بے حساب نے رحمتاں تیریاں بے حساب میں جی لا تقنطوا من رحمت اللہ بیلی، آمن بما انزلت مصدقا لما معکم نال توحید رسالت بھی آ بیلی، ان اللہ علی کل شیء محیط نو سمجھ لویں ذات محمد تے ذات خدا بیلی، لیسا کمثلی شیء نو سمجھ ویکھاں درجہ احدیت ذات بتا بیلی، فَإِنَّمَا تَوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللہ نو پڑھ کے ویکھاں ہر طرف ذات خدا بیلی، ویکھ یار نو نظر نہ پھیر ذرا پڑھ ما زاغ البصر وما طغی بیلی، حقیقت محمدیہ پہلے ہوئی کنت نبیا و آدم بین الماء والتین ابتدا بیلی، وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ وچ شان انسان دے آ بیلی، ان اللہ ینطق علی لسان عمر اللہ بولدا زبان عمر بن خطاب بنا بیلی، کنت ربکم علی نفسی رحمہ لکھیا جسم انسان اسم محمد بتلا بیلی، سبحان اللہ سبحان اللہ، العشق نار یحرق ما سوا عشق نو غیر دے دیوے جلا بیلی، صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغہ رنگت عشق دی ذات چڑھا بیلی، ومن کان فی ہذہ اعمی فہو فی الآخرۃ اعمی وضل السبیل آ بیلی، مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان شان مظہر جمال جلال ادا بیلی، قد شغفہا حبا ہوئی زلیخا عشق یوسف دا دل سما بیلی، الستو بربکم کیا اسا نالے کیا قالو بلا بیلی، تما غیب تے ممون ہوئے محیط ما اوحا بیلی، معراج شریف ثبوت ویکھو سبحان اللہ زی اسرا بعبدہ وچ شان معراج دے آ بیلی، ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنا بیلی، وسجد واقترب نو پڑھ کے ویکھاں سجدہ کر دے نیڑے ہو جا بیلی، ما زاغ البصر دا کجلا پا ویکھاں وہو معکم دی اینک لا بیلی، یا شاہ درین یا سید الکنین جانے کندن تھی سانو بچا بیلی، ارشد علی تو گھبرائیں نہیں شاہ انبیاء ہے پیشوا بیلی، مرشد پاک محمد آسرا اے زبان دل تے کلمہ لیا بیلی، آخری وقت ساڈا نیک ہووے نال کلمے دے ہو جائے خاتمہ ہو جا بیلی، سبحان اللہ سبحان اللہ،
برائے مہربانی برائے مدینہ چینل کو لائک سبسکرائب شیئر کر دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔